الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون میں صدقے قرآن دے قاری تو میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو او جس نے قرآن سینے لایا اس نو اللہ نے بڑا چمکایا ہر قسم دی حمد و ثنا اس اللہ خالق و مالک واسطے جو بادشاہ شہنشاہ ساری کائنات دا داتا مشکل کشا حاجت روا اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حبیب خدا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جس طرح رب العالمین نے سانو سارے دنہ دا سردار جمعہ دا دن اج عطا فرمایا ہے اسی طرح راتاں دے وچوں اللہ نے لیلۃ القدر دی رات نو افضل و اعلیٰ بنایا ہے مہینیاں دے وچوں رمضان المبارک دے مہینے نو شان عطا فرمائیے پانیاں دے وچوں رب العالمین نے آب زمزم نو عظمت و شان دا مالک بنایا ہے شہراں دے وچوں اللہ نے مکے اور مدینے نو خوب رو بنایا ہے اللہ اور عظمتاں عطا فرمائیاں نے اسی طرح انبیاء علیہ السلام دے وچوں سب نالوں آخر تے آمینہ دلال دوواں جہانہ دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو عظمت و شان دا مالک بنایا بے عین اسی طرح ہی کتاباں دے وچوں رب العالمین نے پڑھن واسطے
اور سمجھن واسطے اور عمل کرنے واسطے اپنے واسطے قرآن نازل فرمایا ہے۔ پروانیوں قرآن دیو، یہ بہت بڑی سعادت ہے کہ مالک نے سانو مسلمان بنایا، کالی کملی والی سرکار دا غلام بنایا، اور پھر ساڈے نصیب دے اندر پڑھن واسطے اللہ نے قرآن عطا فرمایا۔ میں انشاءاللہ اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر قرآن دے حوالے دے نال کچھ گزارشات کرانگا کہ قرآن ایسی کلام ہے، ساری کائنات دیاں کتاباں ایک پاسے، ساری دنیا دیاں اخباراں ایک پاسے، اور ساری کائنات دے لوگ ایک پاسے۔ قرآن اتنی عظیم کلام ہے کہ ایک قرآن کسے انسان دا نہیں بنایا ہویا، کسے فرشتے دا نہیں بنایا ہویا، ایک قرآن نازل فرمایا ہے تے رب العالمین نے نازل فرمایا ہے۔ اور بات ذرا سمجھے آجے، اللہ دے کار ٹائم نالی تشریف لے آکے اللہ پاک نو راضی فرماؤ، اور پہلی دفعہ سید پور دے علاقے دے اندر جامع مسجد اقصی دے اندر حاضری دا اللہ پاک نے موقع نصیب فرمایا ہے۔ ساڑھے محترم بھائی مولانا رضوان قاسمی صاحب اور محترم جناب عزت باب قاری محمد حسین صاحب، اللہ انہاں شیرانو سلامت رکھے، اور انہاں مسجد دے اندر آن والے جتنے بھی نمازی نے اللہ انہاں ساریاں دے کاروبار اندر برکتہ نصیب فرمائے۔ اللہ پاک تواڈوں دنیا آخرت دے اندر عزتہ نصیب فرمائے۔ پروانیوں قرآن دیو، رب العالمین دی کتاب جیڑی ہے نا، پہلے سانو اس بات دا پتہ ہونا چاہیے انہوں نازل کرنے والی ذات کون ہے؟ اللہ فرماندے نے وَإِنَّهُمْ لَتَنزِيلُ رَبِّ العالمین۔ فرمایا کہ اس کتاب نو نازل کرنے والے اسیاں سارے جہانہ دے مالک، پتہ چلیا زمین اسمان دا خالق، جڑا پانی برساندہ ہے، جڑا بیٹیاں بیٹے عطا کردہ ہے، جڑا جناب کاروبار اندر برکتاں ترقیاں نصیب کردہ ہے، جڑا مشکلاں آسان کردہ ہے، بیمارانو شفاواں عطا کردہ ہے، بے اولادانو اولاد عطا کردہ ہے، دکھیاں دے دکھ دور کردہ ہے، اور جڑا کائنات دا رب العالمین نے اندہ ایک قرآن ہے، اور اے جڑا قرآن ہے اندہ نام کیے اللہ فرمان دینے بل ہوا قرآن مجید۔ اللہ تے پتہ چلیا اس دا نام قرآن مجید دے۔ عرشاں والے ربا اے جدو قرآن اجے نازل نہیں سی ہویا، اینو کتھے سنبھال کے رکھیا سی، بندہ سونا جیڑا ہے نا انو سنبھال کے رکھ دائے، اینو کوئی چور چوری کر کے نہ لے جاوے، اینو کوئی ڈاکو ڈاکا مار کے نہ لے جاوے۔ اللہ سونیا قرآن کتے سنبھالیا سے، فرمایا فی لوح محفوظ۔
اساں اس قرآن نو لوہے محفوظ دے اندر سنبھال کے رکھے آسے اللہ سونے آئے بھی پتا چلیا اے قرآن بڑی عظمت والی کتاب ہے میں تے اسرا کر کے اللہ دے توفیق نہ ساتھیاں نو سمجھان دی کوشش کرنا دنیا دے اندر کوئی ایسی کتاب نہیں دی جنہوں پڑھئے نیکیاں بن جائیں جنہوں پڑھئے ثواب بن جاوے جنہوں پڑھئے اجر بن جاوے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے جڑا قرآن دا ایک لفظ ادا کر دائے اللہ پاک اس بندے نو 10 نیکیاں دا مالک بنا دینے پروانیوں قرآن دیو ایک بندہ قرآن پڑھے آئے محترم قاری محمد حسین صاحب انہاں نو قاری لوکی ایویں تے نہیں نہ کہندے انہاں دے سینے دے اندر رب دا قرآن ہے ایک نوجوان قرآن پڑھے آئے انہیں کسے استاد دے کولو ماراں کھا کے قرآن یاد کیتا ہے انہوں حافظ قرآن کہندے نے اللہ کچھ لوگ ایسے نے جڑے پڑھ دے قرآن نے کوشش بڑی کر دینے اساں بہترین تلفظ دے نال قرآن پڑھئے سونے الفاظ دے نال قرآن پڑھئے لیکن عرشاں والے ربا اے قرآن اڑ کے پڑھ دینے رک کے پڑھ دینے میں سمجھ لو کئی بابے ایسے نے جنہاں نے زندگی دے اندر قرآن پڑھ کے ویکھے آئی نہیں دا انہاں نے کسے عالم دین کو لو مسئلہ سن لے آئے نا ایک کوشش کردائے بابا جی کوشش کر دینے میں قرآن پڑھنا شروع کر دے ہوا اے جناب نورانی قیدہ لے کے محترم قاری صاحب کل آ جان دینے یا میں سمجھ لو نا ایک کسے دے کل بے کے قرآن پڑھ دے پینے فرمایا اڑ کے پڑھن والے بابیا میری مائیں پہنے ذرا توجہ فرما لے آجیں ادھر جڑا صحیح پڑھن والا اللہ انہوں 10 نیکیاں دا مالک بنا دین دینے جیڑا بابا اڑ کے پڑھ دائے جیڑی بے بے اڑ کے پڑھ دیئے جیڑی ماں اڑ کے پڑھ دیئے جن نے پہلے قرآن نو صحیح طریقے دے نال کسے استاد کو لو بے کے پڑھے آئی نہیں دا جگان دے پیر رب دے حبیب فرمان دینے جیڑا اڑ کے پڑھ دائے اسے انہوں وی نیکیاں دا مالک بنا دینے جیڑا اڑ کے پڑھ دائے مولانا محمد حسین صاحب قرآن پڑھ دینے میں قرآن پڑھنا دیگر علماء کرام قرآن پڑھ دینے کسے دا بچہ حافظ قرآن پڑھ دائے کسے دا بچہ قاری قرآن پڑھ دائے او سدھی سڑک تے چڑھ جاندائے او پڑھ دائی جاندائے رک دائی کوئی نہیں فرمایا انہوں 10 نیکیاں نے جیڑا اڑ کے پڑھ دائے اللہ انہوں وین نیکیاں دا مالک بنا دین دینے اللہ ایک ہی گلے فرمایا اے 10 نیکیاں انہوں قرآن پڑھن دیاں نے تے 10 نیکیاں انہوں اڑن دیاں نے اے قرآن دی عظمت نہیں اے قرآن دی شان نہیں کہ پروانے ہو جڑا بندہ اڑ دائے نا اس بندے نوی اللہ ڈبل ثواب عطا فرما دین دینے اس واسطے بھائیو اپنے اولاد نو قرآن دا علم پڑھایا کر اپنے بیٹے تے بیٹیوں نو قرآن دا علم سکھایا کر اے ناظرہ پڑھا ترجمہ قرآن پڑھا جدو تیری بیٹی قرآن پڑھ جائے گے تیرا بیٹا قرآن پڑھ جائے گا اللہ تینو جنت دا مہمان بنا دے گا
اے جڑیاں مسجداں نے نا اے اللہ پاک دا گھر نے، انہاں نو آباد کرن والے بڑے خوش نصیب لوگ نے۔ مینوں حضرت صاحب دس دے پیسان ساڑھے ایک بابا جی بزرگ ہوندے، بابا جی نذیر مرحوم رحمت اللہ علیہ، جتھے لیٹے نے اللہ اس بابے دی قبر نو جنت دا بغیچہ بنا دے، اور لوگوں نکاں نو دعاواں ممبر دے تو مل دیاں نے، عظیم لوگوں نو دعاواں اللہ پاک دے گھراں وچوں نصیب ہوندیاں نے۔ کدی مندے بندے دا نا سپیکر تے نہیں سنیا جاندا، اس واسطے رب دا گھر جڑا ہے اے آباد ہی اسی طرح ہوندے نے۔ اپنے بچیاں نو قرآن پڑھایا کر، اے قرآن پڑھن واسطے مسجد اندر بھیجیا کر۔ اللہ سونیا سید پور دے اے باسی نوجوان آئے بیٹھے نے، بزرگ آئے بیٹھے نے، اے پوچھ دے پے نے اساں اپنے بچے نو قرآن پڑھن واسطے مسجد اندر بھیجنے آ، سانو کی اجر ملے گا، ساڈا کی فائدہ ہوئے گا؟ اللہ دے پیارے پیغمبر جناب محمد سونے دا نام آئے دے درود پڑھیا کرو صلی اللہ ہو۔ اس واسطے اللہ دی توفیق دے نال میرا مسلک سچا اور سچا ہے، میری دعوت قرآن و حدیث دیئے، اسی آمینہ دے لال نال پیار کرنے ہاں، اسی رب رحمان نال محبت رکھنے ہاں، اسی قرآن نو سینے لگانے ہاں، اسی پیارے پیغمبر دے تابع دار بھی ہاں، محمد فرما بردار بھی ہاں۔ کہو صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے اپنی زندگی دا ثبوت دیا کر کہ تو کالی کملی والی سرکار دا غلام ہے، اور تیرے تو بڑھ کے کوئی غلام نہیں ہو سکتا۔ جڑا نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والا ہے اوہی محمد دا غلام ہے، بولو اوہی نبی دا غلام ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بچہ چھوٹا جیا اس بچے دی ماں جڑی اٹھان دیئے، بیٹا خاموش، اس بچے دی ماں اٹھان دیئے، باپ اٹھان دائے، صبح سردیاں دا ٹائم میں اندر بیٹا مسجد دے اندر چلا جا کے قرآن پڑھ کے آ۔ نبی پاک فرماندے نے جدو تو آڈا بچہ ایسرا پہلا پیر چکدائے نام مسجد دے وال آن واسطے سردارو گل سنے آجے، چودریو گل سنے آجے، اور مشیران تے وزیران نوی میں پیغام دینا پیام، پوری دنیا تے اللہ دی رحمت رلے پیغام جاندہ پہ آئے نام۔ جدو پہلا بچہ پہلا قدم چکدائے اللہ پاک دے گھر وال آن واسطے، نبی پاک فرماندے نے اے پہلا قدم انہیں چکے آئے، اللہ دے فرشتے آنے ان دے پیران دے تھلے اپنے پر غشا دیتے نے۔ اے قرآن دی شان نام، اے چھوٹا جیا بچہ قرآن پڑھن واسطے مسجد دے اندر آیا ہے، ماں نے محنت کیتی ہے، باپ نے کوشش کیتی ہے، دادا جان نے جگایا ہے، نانا جان نے بچے نو بازو تو پھڑے آئے، مسجد اقصی دے اندر لے کے آگے آئے، قاری صاحب نو کہن لگے نے اے ساڑا بچہ قرآن پڑھنا چاندہ ہے، اسی اپنے بچے نو قرآن دا علم سکھانا چاہنے آن۔ جگان دے پیر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے قرآن پڑھن والا آن والا بچہ اللہ ان دے ماپیاں دے کاروبار وچ برکتاں فرما دین دے، اللہ روزیاں دے بوریاں دے منہ کھول دین دے، اللہ کریم اپنا فضل فرما دین دے،
دنیا دی کوئی ایسی کتاب نہیں ٹینشن آ گئی ہوں پریشانی آ گئی ہوں ویرا دنیا دی کوئی ایسی کتاب نہیں جنہوں پڑھیے بندے نو سکون مل جاوے جنہوں پڑھیے تے بندے نو کوئی جناب سکون میسر ہو جاوے اللہ پاک فرماندے نے ساڑھے قرآن نو پڑھ لیا کر اللہ پریشانیاں دور فرما دیندے نے اے قرآن اے بڑی عظیم کتابی اے بڑی اعلیٰ کتابی اس کتاب دیاں ایتاں جیڑیاں نے نام انسان دیاں زندگیاں تبدیل کر دیندیاں نے میں تے کہا کرنا دل لا کے قرآن سنیا جائے دل لا کے قرآن پڑھیا جائے اللہ ذوالجلال دی قسم ہے بندہ رب دا نافرمان ہو ہی نہیں ہو سکدا اللہ دے پیارے نبی دی سنت دا طریقہ چھڑ دا ہی نہیں دا دل لا کے قرآن بندہ انہوں ٹیم دے دے وے اندے وال خیال کر لوے جگان دے پیرامینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے اے قرآنی جندی وجہ تو اللہ تے نو قبر دے عذاب تو رہائیاں نصیب فرما دے اللہ پاک دے قرآن نو اس انداز دے اندر پڑھیا کر آوی ذرا بات سمجھا دے وہاں ایک مصر دا بادشاہ ناصر دا نام ایک دورے تے جان لگا جے آوی ذرا توجہ کری دوستا بزرگا اے کون مصر دا بادشاہ ناصر دا نام ان دے دل وچ قرآن دے کاریاں دیاں محبتاں بڑیاں نے اے بھی دعا کر تیری مسجد دا امام کاری ہوئے مہمان کوئی خطیب کاری ہوئے علماء دا ادب رکھیا کریا کرو علماء دی عزت کریا کرو اے عام بندے نہیں دے اے رب دے خاص پرونے ہوندے نے اے جنہ دے سینیاں وچ قرآن نا انہ دی عزت کریں گا سمجھلا کہ تو رب دی عزت کرنا پہ آئے سمجھلا تو قرآن دی عزت کرنا پہ آئے جیڑا قرآن دے کاری دی عزت کرے گا رب اندیاں عزتاں ودا دے وے گا اے نہیں کہنا کونی مولوی صاحب ہی ہے نا کونی قاری صاحب ہی ہے نا اے ہو جی گل نہیں کہنی کہ دے رب ناراض نہ ہو جائے اے مسئلے تے کھڑا ہونے والا بادشاہ نالو اچھائیں وزیر اعظم نالو اچھائیں صدر پاکستان نالو اچھائیں اللہ نے اندھی بڑی شان بنائی ہے اللہ نے اندھا بڑا مقام بنایا ہے اندھی عزت تو کریں گا اللہ تیریاں روزیاں وجہ برکتاں تا فرما دے گا ایک کیوں میں کہہ دیتا ہے صدر نالو بھی چاہ وزیر اعظم نالو بھی چاہ ساری کائنات نالو چاہ فرمایا جڑا صدر وزیر اعظم ہے ان دے سینے چ قرآن نہیں دا مسئلے تے کھڑے ہونے والا امام ان دے سینے چ رب نے قرآن رکھ دیتا ہے اے ساریاں شانہ اللہ پاک دے قرآن دیا نے آویخنا میرے بھائی وزیر اعظم میں مصر دا وزیر اعظم صدر اے طور پہ آئے نا اسرائیل دے علاقے دے اندر جاندیاں اندھی قرآن دے کاریاں نال محبت بڑی ہے اے مصر دا ایک وڈا سارا کاری ہے اور جنہوں اسی بڑے پیار نال سننے آندے نے کاری عبدالباسط صاحب جڑے نے قرآن پڑھ دے سن تے چڑیاں رک جاندیاں سن قرآن دا کاری قرآن پڑھتا سی پرندے چک جاندے سن مصر دا صدر جڑا ہے نا انال لے کے چلا گیا کاری عبدالباسط صاحب نو ایک محفل لگی پئیے اس محفل وچ پہلے کنجر خانہ بھی بڑا چلدا پہ آئے نچ دے تے ٹپ دے بھی بڑے پینے کیونکہ یہودیاں دی محفل ہے نا ان دے اندر رب دی ناراضگی والے
کم بھی بڑے ہوندے پینے اے صدر جیڑا ہے نا مصر دا انہیں نال کاری صاحب نو لیا ہویا ہے نا پروانیوں قرآن دیو ان دی ٹوپی بھی مصری کاریاں دی عجیب ہویا کر دیے بڑی پیاری جی ہویا کر دیے اے اسرائیل دا صدر کہن لگا وزیر اعظم کہن لگا آندہ کنو نہ لئی پھر دیو آندہ میں قرآن دے کاری نو لئی پھرنا ہوا نصیبان دی گالے نا کسے دے نال کوئی سفر کر دے کسے بادشاہ نال کوئی سفر کر دے اے مصر دا صدر ان دی قسمت اندر قرآن دا کاری آیا ہویا ہے اللہ اللہ اے جناب صدر ناصر کہہ لگے تو سب بڑا کچھ کر لے آئے میں تو آڈیاں ساریاں چیزاں رنگینی ویکھیاں نے لیکن میں تو انہوں ایک گزارش کرنا اے جڑا میرے نال مہمان آیا ہے اندے کلو ذرا قرآن تے سن کے ویکھو ہوندی جانے بلا قرآن کی چیز ہوندی ہے یہودیاں نو کی پتہ ہے قرآن کی ہے قرآن دا مقام کی ہے قرآن دی شان کی ہے اللہ اللہ انہیں انکار کر دیتا ہے نام آندہ نہیں سانوں کی پتہ قرآن کی ہوندہ ہے اے مصر دا صدر کہندہ ہے آندہ گل سنو نا اسی تو آڈیاں ساریاں گلاں باتاں ویکھیاں سنیاں نے میں ناراض ہو جاواں گا اندہ قرآن تے انہوں سننا پائے گا آندے نے ٹھیک ہے پھر جلدی جلدی سنا دے وے اے قرآن دا کاری قرآن سنانا شروع کر دیندہ ہے انہیں پہلی سورہ فاتحہ پڑھی ہے یہودی کھڑے ہو جاندے نے نالے روئی جاندے نے تے نالے وکھی جاندے نے ہے قرآن دی شان آکھن لگے ایک اور سورہ سنانا کاری صاحب نے دوسری سورہ شروع کر دیتی ہے اے یہودی کہن لگے اے ہو جی کتاب آج تک سنی کوئی نہیں دی اس کتاب وچ رب نے بڑا سکون رکھے آئے نا پروانیوں اس محفل دے اندر کئی بندے ایسے نے جنہ تے قرآن دا اثر ہو گیا ہے نا اللہ نے مسلمانی دا تمغاتا فرما دیتا ہے اس واسطے پروانیوں قرآن دیو میں پھر کیوں نہ بات سمجھاواں میں صدقے قرآن دکاری تو کہہ دو سبحان اللہ سبحان اللہ کیا نکیاں ہی بن دیا نے بندہ دنیا دے کم کردہ کنہ بول دے کسے پھیری والے نو ویک گلا بے جندہ بول بول کے تو رب دا قرآن نبی دی شان تے سبحان اللہ کہہ دیں گا تیریاں نکیاں بھی بن جاندیاں تیرا جنت درخت بھی لگ جائے گا اور میں صدقے قرآن دکاری تو ایک قرآن دی محفل پیاری تو اور جس نے قرآن سینے لایا ہے اس نو اللہ نے بڑا چمکایا ہے نالے پڑھدا جا حاجی صاحب توجہ کرے آجے اور نالے پڑھدا جا نالے چڑھدا جا اور نالے پڑھدا جا نالے چڑھدا جا تیرا اچھا مقام بنایا ہے قرآن پڑھنے والے قرآن پڑھان والے جڑے لوگ نے جنہاں نے اپنی اولاداں نو رب دا قرآن پڑھا چھڑے آئے یا کوشاں کر دے پہنے ماں باپ نو نوری تاج ملن ماں باپ نو نوری تاج ملا میں صدقے تیری سرداری تو
اے ماں باپ نو ویرو تاج ملن میں صدقے تیری سرداری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دے کاری تو پروانے ذرا توجہ کرے آجے بندہ فوت ہو جاندہ ہے نا کوئی کسے قسم دا کسے شعبے نال ہوندا تعلق کیوں نہیں دا پنڈ دا سردار مر گیا ہے علاقے دا مولوی مر گیا ہے کوئی فوجی دنیا نو چھڑ کے چلا گیا ہے اور اللہ والیو آخدے نے انو قبر دی مٹی کھا گئی ہے انو قبر دی مٹی ختم کر گئی ہے جناب ذرا توجہ کرے آجنا حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر لکھ دینے 5 جسم ایسے نے اور جنہوں قبر دی مٹی کھاندی نہیں دی دعا کرو اللہ مینوں تینوں ویسا بنا دے ویسے دے قبر دی مٹی کئی ایسے بھی مر گئے نے جنہوں دی موت ہی بری آندی ہے اور کئی ایسرا مردے نے قرآن پڑھ دیا دنیا تو چلے جاندے نے کئی ایسے نے اور لمحے سجدے پہ آئیں بابے دا پتہ ہی کوئی نہیں لگا اے بابا او جنہیں ساری عمر ظلم نہیں کیتا زیادتی نہیں کیتی جبر نہیں کیتا شرک نہیں کیتا بدعت نہیں کیتی انہیں توحید نو مننے ہیں مصطفیٰ نو مننے ہیں اے او بابا انہیں پتران ویچے بھی انصاف کیتا ہے جائیداد ویچے بھی انصاف کیتا ہے انہیں اپنی واسطے ظلم نہیں کیتا کسے نو ود دیتا کسے نو کٹ دیتا انہیں اپنے واسطے کیر نہیں بنایا انہیں رب کو لو ڈر کے انصاف کیتا ہے اللہ اللہ اے 5 جسم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے 5 بندے نے جنہوں انسان قبر دی لاد وچ اتار آندائے قبر دی ہنیر کوٹھڑی دے وچ رکھ آندائے قبر ہنیر کوٹھڑیے سپاں ٹھویاں دا ڈیرائے جنگل بیلیاں پریشانیاں ہی پریشانیاں نے نہ دیوا کولے نہ روشنی کولے نہ پکھائے نہ ہوائے قبر ہندیر کوٹھڑیے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے 5 جسم ایسے نے جنہوں قبر ویچ عذاب نہیں ہوندہ 5 جسم ایسے نے انہوں سپ ڈنگ بھی نہیں ماردہ ٹھواں بھی نہیں لگدا انہوں پریشانی بھی کوئی نہیں ہوندی اس پہلا جسم کیڑا ہے انبیاء دا جسم ہے نبیاں دا جسم ہے اللہ دے رسولان دا جسم ہے انہوں کوئی عذاب نہیں ہوندہ دوسرا جسم کیڑا ہے نبی دے یاراں دا جسم ہے نبی دے صحابہ دا جسم نے ہمیں گل سمجھی ابو بکر صدیق دا جسم نے عثمان دا جسم نے علی دا عمر فاروق حسن حسین دا جسم نے نبی پاک دیاں بیٹیاں دا جسم نے نبی پاک دیاں بیویاں دا جسم نے انہوں جہنم دی انہوں قبر دا عذاب نہیں لگدا تیسرا جسم کیڑا ہے نبی پاک فرماندے نے شہید بندہ اسلام دی خاطر شہادت پان والا دین دی خاطر شہادت پان والا رب دے قرآن دی خاطر شہادت پان والا اور جڑا شہید فیض رتبے تے آ جان والا ہے اندہ جسم نہیں جناب مٹی نہیں اکھان دی اندہ جسم نو میں کسے قسم دا زنگ نہیں لگ دا اے کوئی پریشانی نہیں ہے نو اٹھانی پتندی چوتھا جسم کیڑا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی دا صدائے جڑا رب دا ولی ہے رب دا پیارا ہے اندہ جسم میں مٹی نہیں کھاندی کنے جسم ہو گئے 4 بولو کنے ہو گئے
نبی دا، صحابی دا، شہید دا، تے چوتھا میرے برادر جڑا رب دا قرآن پڑھن والا، کیڑا بھئی؟ حافظ قرآن، اللہ پاک دا قرآن پڑھن والا، اے پنجواں جسم اس انسان دائی جڑا قرآن نال پیار کر دائی، قرآن نو پڑھ دائے، صبح بھی پڑھ دائے، دوپہر ویلے پڑھ دائے، شام عشاء والے پڑھ دائے۔ ایسے بندے نو بھی میرے برادر اے قرآن دی وجہ تو انہوں قبر دا عذاب نہیں ملے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے رات نو سون لگے ہاں اپنے بستر تے جان کے ایسرا بسترہ وشا لیا کر، کوئی موزی جانور تیرے بستر تے نہ ہوئے، بسترہ چاڑ کے وشا لیا کر، سورت ملک دیاں قرآن دیاں ایتاں پڑھ کے سون جایا کر، اللہ فیدہ کی ہوئے گا، کی ملے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا سورت ملک پڑھ کے سون جاندہ ہے، رب دے قرآن دی سورت پڑھ کے سون جاندہ ہے، کل قیامت دا دن ہوئے گا، ایک قرآن دے واسطے شفارشی بن جائے گا۔ بابا مر گیا، قرآن پڑھن والا دکاندار مر گیا، اے ڈاکٹر سی، ماسٹر سی، اے جناب سیاستدان سی، اے غیر سیاسی سی، اے چودھری سردار ٹھیکیدار لمبردار سی، اے تاجر حضرات سی، اے پھیری لگان والا انسان سی، اے مرد سی یا عورت سی، امیر سی یا غریب سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہیں قرآن پڑھی آئے، انہیں سورت ملک پڑھی ہے، اللہ نے انہوں قبر دے عذاب دیاں رہائیاں نصیب فرما دیتیاں نے۔ اس واسطے پروانیوں قرآن نو سینے لگایا کر، کاروبار نہیں ہو چلدا، کاروبار نہیں چلدا، لوکاں گیروندہ رہنا ہے، میرے پتہ نہیں کسے نے پٹھائی با دیتا ہے، میری دکان تے پتہ نہیں کسے توید نپ دیتے نے، میری دکان تے پتہ نہیں کسے کیل سوٹ دیتے نے، اے معاشرے دے اندر چیزاں پائیاں جا رہی نے، اور میری دکان تے کسے نے پانی چھنک دیتا ہے، میرا تے کاروبار چلدا چلدا ہی ٹھپ ہو گیا ہے۔ ویرہ کدی سوچے اگر میں نمازاں کنیاں پڑھنا ہوا، دوستہ کدی سوچے اگر میں قرآن کننا پڑھنا ہوا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا سورت واقعہ شام دے ٹائم تے پڑھ لیندہ ہے، مغرب دی نماز تو بعد سورت واقعہ دی تلاوت کر لیندہ ہے، پھیری لگان والا، دکاندار، تاجر حضرات، کوئی کاروبار کرنے والا، جگان دے پیر فرماندے نے اے نامی منگے تے اسی برکتاں فرما دینے اے نامی منگے اسی برکتاں نصیب فرما دینے اس واسطے پروانیوں قرآن دیو، چاندے ہو کہ قرآن تواڈے واسطے دوست بن جاوے، چاندے ہو کہ ساڑے نال قرآن پیار کرنے والا ہو جاوے، پھر میرے ویرو اللہ پاک دے قرآن نو ہمیشہ پڑھدا رہیا کر، غم آندے نے قرآن دی وجہ تو اے غم اللہ دور کر دے وے گا، پریشانیاں آئیاں نے اللہ پریشانیاں دور فرما دے وے گا۔ اے قرآن ایک ایسی کلام نے نا دنیا دے اندر بڑیاں بڑیاں کتاباں نے، کسے کتاب نو کوئی مصنف لکھ دائے، کسے کتاب نو کوئی جناب پروفیسر لکھ دائے، کوئی جناب انجینئر لکھ دائے، کوئی وڈا سردار کوئی کتاب لکھ دائے، اپنیاں کتاباں لکھ کے پتہ کی لکھ دینے اندے نے ساڑے کلو غلطیاں سرزد ہو گیاں ہون دیاں، سانو اطلاعاں دے دیا جے اسی اگلے ایڈیشن دے اندر انہوں صحیح کر لوانگے۔ آؤ پروانیوں نے جیڑی کتاب دی دعوت دینا چاہنا، وہ کتاب کتنی عظمت والی ہے، وہ کتنی شان والی ہے۔ اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔
اے ایسی کتاب ہے جن دے اندر شک کوئی نہیں دا، شبہ کوئی نہیں، غلطیاں تو پاک کے، اتنی عظیم کتاب ہے، اس جیسی کتاب رب نے بنائی پورے جہان اندر نہیں دی۔ اینو ویکھنا بھی ثواب ہے، اینو پڑھنا بھی ثواب ہے، اندے تے عمل کرنا بھی ثواب ہے۔ اور ویرا جیڑا قرآن پڑھتا جائے گا، اللہ ذوالجلال دی قسم جنت دیاں سیڑھیاں چڑھتا جائے گا۔ جڑا اللہ پاک دے قرآن دیاں تلاوتاں کرے گا او جنت دا حقدار بنا دیتا جائے گا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام فرماندے نے قرآن جدوں بھی پڑھو تے سونی آواز نال پڑھو، پیاری آواز نال پڑھو، ٹھہر ٹھہر کے پڑھو، اس واسطے کہ اللہ نے قرآن نو سونا بنایا ہے۔ جویں رب رحمان سونے نے، اور جس نبی تے قرآن نازل ہویا اور نبی بھی سارے نبیاں نالوں سونا ہے، قرآن ساریاں کتاباں نالوں سونی ہے۔ اس واسطے دوستو بزرگو، ایک قرآن جن دی وجہ تو تینو قبر چ عذاب نہیں ہوئے گا۔ اے قرآن دی رات نو سون لگیاں، عشاء دا ٹائم نے نا ایت الکرسی دا ورد کر کے سو جیا کر، پہرے داری لگانا چاہنا ہے، مال تے ڈاکا نہ وجے، کوئی مجھا گاواں کوئی لے کے نہ جاوے، کوئی گھر وچ آ کے کوئی سن نہ لاوے، کوئی چور آ کے چوری نہ کر لوے۔ آ طریقہ میں تینوں مصطفیٰ دا دسن لگاواں۔ میرے آقا فرماندے نے ایت الکرسی دا ورد کر لیا کر، اپنے گھر پھوک مار دیا کر، اللہ تیرے گھر دی جان دی مال دی حفاظت رب فرماوے گا۔ گل تے یقین دیئے، گل تے بھروسے دیئے۔ کسے وقت تیرا پسٹل کم نہیں آئے گا، تیری کلاشن کوف کم نہیں آئے گی، تیری ڈانگ کم نہیں آئے گی، جتھے آیت الکرسی کم آ جائے گی۔ کئی باری آندے نہیں ہو، بندے ویکھے نے گولی چلائیے، چور تک گئے ہیں، گولی چلی کوئی نہیں، پھنس گئی ہے۔ تے جے آیت الکرسی پڑھی ہوئے، چور آندہ، بولو بھئی چور آندہ، یقین بنا، اللہ دی ذات یقین بنا۔ جتھے کوئی نہیں سندا اتھے عرش والا داتا سندا ہے، جتھے کوئی نہیں ویکھدا ساری دنیا سدی ہوندی ہے۔ اللہ کریم جیوندے جاگ دے نے تو دکھیاری ہو گئے، پریشان ہو گئے، ان اگے رون دی بندیاں گے لوڑ کوئی نہیں۔ اللہ کریم اگے رولے اکل ادھی رات ویلے تیرے سارے دکھ اللہ دور فرما دے گا۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ، پھر کہہ دیو اللہ اس مسجد نو آباد فرمائے۔ اللہ جنہیں شیر آئے نے انہاں سارے آندیاں روزیاں چ برکتاں فرمائے۔ اور میں بڑا خوش ہویا کہ اللہ دی توفیق دے نال تسا رب دا کر بنایا، بنا کے پھر آباد کر کے دکھایا۔ اے مسجداں جیڑیاں نے انہاں نو مومن بنا دے نے، مومن ہی آباد رکھ دے نے، اور مسجداں دا کم وے کے مومن ہی خوش ہوں دے نے۔ انڈیا والے نہیں خوش ہونا، ہندوان نے نہیں اتتامن کرنا۔ مسجد دا کوئی کم ہوئے نا تو تانو حضرت صاحب کوئی پیغام دے دیں، یقینی گالے خوشی دا اظہار کریا کر۔ اینا کھیا کر مولوی صاحب نو میں ہی دسنا سا، میں ہی دسنا سا، انہوں پتا نا میں پیسے والا، انہیں تعمیر والا اشارہ کیتا ہے۔ نا نا نا، اللہ دا شکر ادا کر کے تیرا پیسہ رب دے کارواں سے بلایا گیا، وگرنہ پیسہ کوئی کنجرہ دے لاندہ ہے، کوئی ڈانس دے لاندہ ہے، کوئی شرابی پارٹی دے لاندہ ہے، اور تیرا پیسہ رب دے کارواں لگ دا ہے، تو تے خوش نصیب انسان ہے۔
اس واسطے کوئی پیغام ملے مسجد دی تعمیر دا اللہ دے کر دی کوئی بھی کم ٹوٹی بھی ٹوٹ گئی ہے حضرت صاحب دسیا نہ کر رات چھپ کے لا دیا کر ٹوب سڑ گئی ہے پکھا سڑ گیا ہے لکا کے چھپا کے لایا کر رب جنت دا محل عطا فرما دے گا یہ نہ کیا کرو مینوں مولوی صاحب کہن تے پھری گل بن دی میرا نام اچھی سپیکراں تے لین تے پھری گل بن دی نا ویرا مسجد تعلق مومن دا ہے مسجدانو بناندہ بھی مومن ہے مسجدانو آباد کردہ بھی مومن ہے نوجوانوں توڑے دلان دے اندر تڑپ ہونی چاہی دیئے اپنے قرآن حضرات دا اپنے خطبہ حضرات دا تعاون کرنا ساتھ دینا ہاں اور ہاں ملانی تاکہ کوئی سستی ہو رہی مسجدی آباد کاری دے اندر وہ دور ہو جائے کوئی قیامت آلہ دنے اے نہ کہہ سکے میں نے کڑی کسے دعوت دیتی سی میں مسجد جا آیا ہی کوئی نہیں میں نے کسے بلایا ہی کوئی نہیں اللہ سانو محنت کرنے توفیق نصیب فرمائے آمین تے کہہ دے ہو یہ دعوت نبیوں والی کہہ کے جا رہے ہیں اے اسی پڑھ دے رہیے قرآن اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑھی پڑھ دے نکلے جان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑھی پڑھ دے نکلے جان اللہ ساڑھے کل گناہ تو معاف کریم ساڑھے دفتر مولا تو صاف کریم ساڑھے کل گناہ تو معاف کری اور ساڑھے دفتر مولا تو صاف کری اسی بندے پلن ہارے اسی بندے پلن ہارے پر آخر ہاں انسان اللہ پتہ ہے چلیا غلطیاں حاجیاں کولوں میں ہو جاندیاں نے غلطیاں مولویاں کولوں میں ہو جاندیاں نے غلطیاں کاریاں کولوں میں ہو جاندیاں نے دنیا دے پیراں فقیراں درویشاں صوفیاں سیاست دانا کولوں میں غلطیاں ہو جاندیاں نے اوہ غلطی کرنے والے دا گڈا نہیں اڑائی دا اس غلطی کرنے والے نو رب دی رضا واسطے معاف کر دیں گا تو اپنے گریبان والے چانکے ویکے تو گڈا پہاڑ جڈا گنے گارے کسے نو معاف کریں گا اللہ پاک تینو معاف فرما دے گا اسی بندے پلن ہارے پر آخر ہاں انسان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ اور ساڑھی پڑھ دے نکلے جان اللہ اللہ بس اے ہوئی خواہش میری اللہ بس اے ہوئی خواہش سید پور دے پائیاں دیئے روشن ہو جائے قبر دی ٹیری اور ویروں اپنے اولاد نو قرآن پڑھان واسے مسجد پہ جیا کر اے قرآن نو کوئی عام کتاب نہ سمجھی اے سکول دی کتاب نہیں ہے گی اے سکول دیاں کتاباں دے اندر اللہ نے نیکیاں نہیں لکھیاں ثواب نہیں لکھیا ایف اے کر لا ایم اے کر لا بی اے کر لا جنہ مرضی دنیا دا علم حاصل کر لا عزتہ رب نے قرآن دے علم وچ رکھ دیتی
دیاں ہی اور ایک ماڑا جیا بچہ ہے نا غریبڑا جیا ماڑی جی برادری دا بندہ مسلے دے آکے کھڑا ہو جاندہ ہے نا اے رکو جنہ چر مرضی کرا چھڑے ایس پی وی پچھے آ ڈی سی وی پچھے آ آئی جی پچھے آ ڈی آئی جی پچھے آ جرنل وی پچھے آ کرنل وی پچھے آ اس بچے دا پرچہ کوئی نہیں کٹ سکدا کیونکہ ان دے سینے وچ رب دا قرآن ان دے سینے وچ کی ہے اساں دنیا دے تمغے حاصل کرنے واسطے بڑیاں کوششاں کرنے آ اللہ بس اے ہوئی خواہش میری روشن ہو جائے قبر دی ٹیری اللہ مینو ہن آس صرف تیری ہو جائے جنت وال اعلان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ او ساڑی پڑھ دیا نکلے جان اللہ اللہ کو لو دعائے اللہ آج دا جمعہ دا خطبہ میرے تیرے واسطے نجات دا ذریعہ بنائے ویسے